میں جدوں وڈے ویلے سویرے سویرے اٹھیا تے اٹھدیاں سار جناب عالی سویرے سویرے ناشتہ ایہناں لسی دا کرایا، مطلب کہ ایہہ لسی پیوو جی۔ ستیاں نوں بلکہ بٹھا کے نا لسی پیائی بھائی علی اکبر ہوراں نے۔ جھٹ کو لنگھیا تے جناب ایہناں اوہ ناشتہ بنایا، دیسی مرغا جناب ایہناں نے کوہ کے، ہیں، نال دیسی گھیو، نال جناب عالی امب دا مربہ، نال لسوڑے دا اچار تے نال جناب لسی ٹھنڈی مٹھی کر کے سوہنی بڑی، نال سوئیاں بنا کے ایہناں جیہڑا سویر دا ناشتہ کرایا اے نا، ایہہ کوئی مینوں پتہ دو دیہاڑے ہن بھکھ نہیں لگن دین لگا۔ تے اوہ مینوں پئے دسدے نیں، ایہہ جیہڑے چوچے پھردے نیں نا پئے، بئی جے کوئی لوڑ پوے تے اپنے گھر دے چوچے، گھر دے ہی جانور، ککڑ، تے جے کوئی جی چار آئی جان نا تے ماشاءاللہ ایس حساب دا ایہناں the system اے، کوئی لیلا شیلا پھڑ کے اپنے ہی کول لیندے نیں، کوئی جانا نہیں پیندا قصائی دے کول۔ تے باقی ایہہ فیر اللہ دی ذات دی بڑی مہربانی۔ آؤ بھگت، خدمت نوازی، قدر بے بہا اے۔ اللہ پاک دی ذات ساڈا ڈیرہ اے وسدا سلامت رکھے۔ ساڈا بے بہا ایتھے پیار اے، بڑا آؤن جان اے۔ تے گل ایہہ وے بھئی کتے گیاں جے قدر نہ ہووے یا کتے گیاں کتے اہمیت نہ ملے، اوتھے جا کے کرنا کی ہوندا؟ تے فیر جناب اک واری ایہہ بڑی مہربانی، بہت شکریہ ایہناں دا ادا۔ میں چاہنا تہانوں اپنیاں گلاں دے نال نال ایہہ تھوڑا جیہا منظر وکھائیے نا۔ بھائی عرفان، ذرا کیمرہ مارو نا پچھاں۔ تے ایہہ ویکھو جی ماشاءاللہ، ایہہ مالداری، ہیں، ایہہ چوچے دیسی پھردے نیں پئے، ہیں۔ اودھر کوئل بولدی اے پئی، اوہ درخت دے اتے بیٹھی کالے رنگ دی کوئل بولدی اے پئی تے چس دیندی اے پئی۔ ایہدے بارے شاعر نے لکھیا اے کہ ایویں بول اولڑے نہ بولیا کر، سدا خصم ناراض نئیں بڑبولیاں دے۔ کاں کن کھاوے تے کوئل ٹھنڈ پاوے، بڑے فرق نیں سجنا بولیاں دے۔ تے جیہڑیاں ٹرن نا خصم دی رضا اندر، ویلے سور جاندے نیں اوہناں گولیاں دے۔ آپ مہاریاں سدا پئیاں کھان ٹھیڈے تے شرماں والیاں نوں جھونٹے ڈھولیاں دے۔ ہاں جی، اونج کاں کن کھاوے، کوئل ٹھنڈ پاوے، بڑے فرق نیں سجنا بولیاں دے۔ ہاں جی، لو جی، ایہہ ڈیرہ ساڈا جٹھولاں دا۔ اور ماشاءاللہ ایہہ نال دسدا جاواں کہ اسی 61 مراد دے وچ بیٹھے ہاں، 161 مراد۔ ایہہ جناب مراد کی اے تے فتح کی اے؟ نہراں دو نکلدیاں نیں، کیہڑی جگہ توں؟ صادقی نہر پچھے۔ صادقی نہر، مطلب اوہدے وچوں اگوں دو نہراں نکلدیاں نیں، اک نہر فتح کھواندی اے تے اک نہر مراد کھواندی۔ ہیڈ سلیمان چوں نکلدیاں دو نہراں۔ اچھا جی، فتح تے مراد دو سن بھرا اے، اک دا ناں سی مراد تے اک دا ناں سی فتح۔ جتھے جتھے اوہناں دیاں رہائشاں سن، کولوں دی فیر اوہناں دیاں نہراں وگیاں تے اوہناں نہراں دا ناں ہی، اک دا ناں فتح تے اک دا ناں مراد رکھیا گیا۔ اور جیہڑے جیہڑے پاسیوں نہراں لنگھدیاں نیں، اوہدے نال نال جیہڑے پنڈ نیں، نہراں دا پانی جتھے جتھے لگدا اے، جے مراد دا پانی لگدا اے نہر دا، تے فیر اوہ میرا مطلب اے مراد اکھوائے جاندے نیں پنڈ، چک۔ ہاں جی، 165 مراد، 61 مراد، 62 وغیرہ وغیرہ۔ ایسے طرح جیہڑا فتح نہر دا پانی جنہاں جنہاں پنڈاں نوں لگدا اے، جنہاں زمیناں نوں لگدا اے، تے اوہناں زمیناں دا، اوہناں پنڈاں دا ناں مطلب فتح رکھیا گیا، جیویں 191 فتح۔ ہاں جی، ایہہ وغیرہ وغیرہ۔ ہاں جی، تے اوہ ایس حساب نال اسی 161 مراد بیٹھے ہاں جٹھولاں دے ڈیرے۔ چوہدری اکبر جٹھول، اپنا علی اکبر جٹھول صاحب نیں، ایہناں دے والد صاحب نیں چوہدری اعجاز جٹھول صاحب، ایہناں دے چاچو بیٹھے نیں جناب اصغر جٹھول صاحب، اور نال ایہناں دے بھتیجے، بھائی، بچے، ہاں جی، بھائی خلیل صاحب بیٹھے نیں۔ اچھا جی، عرفان بھائی، ایہہ کور کریو۔ اچھا جی، ایہہ چیز کی بنائی اے تساں؟ ایہہ ڈنگراں واسطے بنایا؟ ایہہ ڈنگراں توں مراد جانوراں واسطے، بھیڈاں واسطے، اپنا بکریاں دے پانی پین واسطے، بطخاں واسطے، ہیں؟ ایہہ جناب ایتھے پانی جیہڑا نا، ایہہ سارا سٹور ہوندا اے۔ ایہہ جی مالداری، ڈیرے داری اے۔ تے ایدھر مور کتھے رہے؟ آواز مارو موراں نوں، دور ٹر گئے نیں۔ رس بیٹھے نیں بھائی، رس۔ اوہناں آکھیا بھئی اسی نیڑے آئے ہاں تے اودوں گل نہیں گولی تے ہن آواز مار۔ واہ۔ بولے سگوں بولی بولن دے وچ آواز آوے جی۔ واہ، واہ، واہ۔ لو جی، ایہہ ساڈے پنڈاں دے وچ، یعنی سیالکوٹ ہو گیا، سمبڑیال ہو گیا، بجوات ہو گیا، پسرور ہو گیا، ایہدا اردا گرد، میں اپنے نیڑے نیڑے دی گل کرنا، اوتھے ایڈے کھلے علاقے نہیں۔ جیویں جیویں آبادی ودھدی اے، زمیناں تنگ ہو گئیاں نیں، کھلے ڈیرے نہیں، کھلے رقبے نہیں۔ ایدھر مربعیاں نال پیلی۔ اکثر مربعیاں نال لوک ایتھے، مطلب زمیندار نیں، مالک نیں۔ چکوراں نوں آواز مار دیو تہانوں۔ اوہ سامنے پھرن ڈئی۔ واہ، واہ، واہ۔ اوہ جیہڑے باغ نیں، اوہ پراں نظر آؤندا پیا، کاہدے بوٹے نیں اوہ؟ مالٹے دے نیں، فروٹر دے نیں، مسمی دے نیں۔ فروٹر، کنو، مالٹے دے باغ، واہ بھائی۔ امباں دا وی باغ ساڈے کول۔ ہیں؟ امباں دا وی باغ ساڈے کول۔ اچھا، ایہہ پچھے باغ جیہڑا، ایہہ تے کنو نیں تے اوہ پراں امب نظر آؤندے نیں۔ تے امب لگے نیں؟ ہاں جی، ہاں جی، لگے۔ واہ واہ۔ اوکے، اس آکھیا سی بوٹیاں نوں امب ماہیا، تے جنہاں دے توں سنگ رلیا، کڈھ چھڈن گے لمب ماہیا۔ ہاں۔ اچھا جی، ایہہ ایدھر کور کرو بھا جی، جایو بھائی عرفان تھوڑا جیہا ایدھر نوں، ہیں؟ چھوٹے موٹے مال۔ ایدھر دوالیوں ایدھر نوں۔ تہانوں دسیا سی نا کہ ککڑ شکڑ گھر دے ساڈے چلدے نیں۔ ہاں، ہاں، ہاں۔ آہو جی، چلو، ایہہ ایدھر چوچیاں شوچیاں ول مارو نا، تے اوہ پرلی کور کر لیاؤ۔ تے یار تہاڈے اوہ اپنا جدوں پچھلی واری آئے ہاں، بکریاں بڑے عباس ہن، ہن اوہ چرن گئیاں نیں۔ نہیں، نہیں، کوئی گل نہیں، کوئی گل نہیں، اوہناں چرن دیو۔ ساڈی ویڈیو واسطے اوہ تے نہیں نا اوہناں نوں بھکھیاں رکھن۔ ہاں۔ منڈا ایدھر دھالاں کڈھنا پیا۔